اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم والسابقون الأولون من المهاجرين والأنصار جڑے لوگ سبقت حاصل کر گئے ہجرت کرنے دے اندر اور مدد کرنے دے اندر والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ اور انہاں دی پیروی کرنے والے نے نیکی دے کماں دے اندر اللہ تعالیٰ راضی ہویا انہاں دے نال اور وہ راضی ہوئے اللہ دے نال وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا انہاں دے واسطے تیار کیتا ہے اللہ دے جنت الفردوس اور چل دیاں نے جس دے نیچے نہراں خالدین فیہا ابدا ہمیشہ ہمیشہ رہن والے ہون گے اس دے اندر ذالک الفوز العظیم یہ انہاں لوگوں دے واسطے بہت بڑی کامیابی ہے
وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون والذی جاء بالصدق او ذات جڑی سچ لے کے آئی وصدق بہ اور جس نے اس سچے انسان کی تصدیق کی تھی اولئک هم المتقون ایو لوگ پرہیزگار نے ایو لوگ تقوی والے نے اللہ کو ڈرن والے نے۔ پہلا مقام قرآن کریم دا جو با ترجمہ تساں نے سنیا ہے، قرآن کریم دا 11واں سپارہ سورہ توبہ ہے، اور دوسری آیت مبارکہ جو با ترجمہ تساں نے میری زبان چو سنی ہے قرآن کریم دا 24واں پارہ اور سورہ زمر ہے، اور اس کی آیت نمبر 33 ہے۔ اللہ کا الحاکمین دی بے حد و حساب تسبیح و تحلیل کبریائی وڈیائی پاکیزگی درود و سلام دے لائق جہانہ دی رحمت نبی مکرم شفیع معظم فدا کا ابی و امی و روحی و جسدی وکل ما شیء عندی آقا انعامدار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہے۔ دوستو اور بزرگو، قرآن حکیم دیاں جو آیات مقدسہ با ترجمہ تساں نے میری زبان دے وچوں سنیاں نے، یہ دونوں آیات انہاں دا پس منظر انہاں دا شان نزول سب تو پہلے خلیفہ اول بلا فصل اور میرے پیارے نبی دے جیٹھے مرید حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ذات گرامی ہے۔ پہلی آیت مبارکہ سورہ توبہ دی ہے، 11واں سپارہ والسابقون الاولون من المہاجرین والانصار، فرمایا سبقت لے گئے جڑے پہلا نمبر حاصل کر گئے ہجرت کرن دے معاملے اندر، او خواہ مہاجرین نے یا انصار نے۔ مہاجرین دے وچوں سب تو پہلا نمبر جس نے میرے پیارے نبی دے نال مل کے مکہ معظمہ تو مدینہ منورہ ہجرت فرمائیے اللہ دے حکم دے نال، او شخصیت حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ہے، جنہ دی وفات جڑی ہے 21 اور 22 جمادی الثانی دی درمیانی رات نو ہوئی ہے۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے خصائل، آپ دے محاسن، آپ دی سیرت طیبہ نو اگر سامنے رکھیا جائے، اج دے حکمران، اج دے سیاستدان اور اقتدار دے اندر بیٹھ کے اپنیاں منمانیاں کرنے والے، کتاب اللہ اور سنت رسول دا مذاق اڑان والے اگر اپنی آخرت نو سنوارنا چاہندے نے اور اپنے پیدا کرنے والے خالق اور مالک نو راضی کرنا چاہندے نے، تو اللہ دے پیارے پیغمبر امام الانبیاء دی سیرت طیبہ
اور خلیفہ بلا فصل حضرت سیدنا صدیق اکبر دی سیرت طیبہ نو سامنے رکھن. سبحان اللہ ماشاءاللہ. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وہ شخصیت ہے کہ جنہ نے اللہ دے پیارے پیغمبر دی نبوت تے ایمان لے آن لگیاں اللہ دے رسول دے کوڑوں آپ دی نبوت اور رسالت دی دلیل طلب نہیں کیتی. سبحان اللہ. ایک مرتبہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپس دے اندر کسے بات دے اوپر مکالمہ ہو گیا، کسے بات تے بحث چھڑ گئی. گفتگو کردیاں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی بات دا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جواب نہ دے سکے جویں وہ چاہندے سن. حضرت عمر رضی اللہ تعالی عنہ ناراضگی محسوس کر کے کہ میری بات دا ابو بکر صدیق نے جواب کیوں نہیں دیتا تے خاموشی اختیار کر لئیے، وہ ٹر پے. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے چند منٹاں تو بعد غور کیتا، سوچیا کہ ابو بکر انج معلوم ہوندہ ہے جویں تیرا ساتھی تیرا پیارا دوست عمر جڑا تیرنا ناراض ہو گیا ہے. کہنے لگے پاویں میری غلطی نہیں، چلو میں جا کے تے معذرت کرنا ہے. کہ عمر کیڑی گل تو یار تو منہ پھیر کے ٹر گیا میرے کوڑوں، کس گل تو ناراض ہو گئے ہیں؟ میں تے احتراماً تیری بات دا جواب نہیں دیتا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہیں چیرنوں اللہ دے پیارے پیغمبر دی عدالت چ پہنچ گئے تو جا کے عرض کرن لگے کہ اللہ دے پیارے حبیب ابو بکر جیڑا میرے نال ناراض ہو گیا ہے، میری بات دا جواب نہیں دیتا انہیں. نبی صلی اللہ علیہ وسلم فرمان لگے کہ ابو بکر کی گل ہوئی ہے، تسی ناراض ہوئے ہو عمر دے نال؟ آپ فرمان لگے جیڑی بات تو انہوں عمر نے دسی ہے نا اس بات اندر عمر سچا ہے، مینوں ادھے نال کوئی ناراضگی نہیں، غلطی میری ہے، کوتاہی میری ہے، سستی میری ہے. مگر عمر دا جڑا اینا میرے نالوں چہرہ پھیر کے ٹر پینا جڑا ہے نا مینوں بھی یہ برداشت نہیں ہویا. اللہ دے پیارے پیغمبر میں آپ بڑی نرم مزاج دے سن، جناب ابو بکر بڑے نرم مزاج سن، لیکن جس اپنے موقف نو صحیح سمجھ دے تے ڈٹ جاندے اور بات بڑے اچھے انداز نہ سمجھان دی کوشش کر دے. آپ دا مد مقابل آپ دا مخالف جس قدر بھی تیز ترار ہوندا یا زبان دے نال تلخی اندر گفتگو کردا، آپ کدی بھی آپ اس نو محسوس نہ کر دے، اپنے چہرے دے تیور نہ لے آؤندے اور غصہ محسوس نہ کر دے. جا کے فرمان لگے اللہ دے پیغمبر میں معذرت کرنا ہے، میں اپنے پلے بات پاؤنا ہے، عمر دی کوئی غلطی نہیں ہے. آپ مسکرا پے تے نال ہی فرمایا عمر رضی اللہ تعالیٰ عنہ اور تینوں پتہ ہے میرا ابو بکر ہے. فرمایا جس ویلے میں نبوت دا اعلان کیتا ہے نا، رسالت دا اعلان کیتا ہے تے فرمایا انہاں سارے مکے والیاں نے جڑے ایمان لے آ چکے نے، جڑے ایمان نہیں لے آئے، انہاں نے میرے کو نبوت دیاں دلیلاں پوچھیاں، دلائل طلب کیتے، وجہ پوچھی تسے کیویں اللہ دے رسول ہو. تے فرمایا میرے قتل کرن دے پروگرام بنا لے، منصوبے تیار کر لے، میرے مد مقابل آ گئے، میرے نال جنگاں کیتیاں، ہتھیار اٹھائے انہاں نے. پر میں صدقے جاواں ابو بکر تیرے ایمان تو میری نبوت اور رسالت تے ایمان لے آن لگیا، میں محمد دے کوڑوں کوئی دلیل نہیں پوچھی. میں جس ویلے بات کہی قُلْ هَٰذِهِ سَبِيلِي، اللہ فرماؤں نے سونے محبوبہ اعلان کر دے
قل هذه سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ وانا من اتبعنی وسبحان اللہ وما انا من المشرکین قل هذه سبیلی سونیا کہہ دے، اعلان کر دے، هذه سبیلی اے میرا محمد دا رستہ جے صلی اللہ علیہ وسلم، اے میری دعوت جے، اے میرا طریقہ کار جے، هذه سبیلی اے وہ سڑک ہے، اے وہ رستہ ہے، ادعو الی اللہ جے دے اوپر چلن دی میں تانوں محمد دعوت دینا ہے، اے سڑکے پہ جاؤ گے، اے رستہ اختیار کر لو گے تے فرمایا ادعو الی اللہ، تہاڈی اللہ نہ ملاقات کرا دیاں گا۔ قل هذه سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ، فرمایا کہ میں دلائل دے نال اور علی وجہ البصیرت پوری عقل و فکر دے نال، عقل و دانش دے نال اس بات دا اعلان کر رہا ہاں، اے رستہ جڑا میں تانوں دس رہا، اے رستہ میں اپنے کولوں نہیں دس رہا، اے رستہ میرے اللہ نے دسیا ہے۔ وَمِنَ اتَّبَعَنِي، اور جڑے میرے تابع دار نے، فرما بردار نے، یہ انہاں دا رستہ ہے۔ وَسُبْحَانَ اللَّهِ، اور اللہ دی ذات پاک ہے، وَمَا أَنَا مِنَ الْمُشْرِكِينَ، اور میں شرک کرنے والے وچوں نہیں ہاں۔ فرمایا جس ویلے میں محمد دی زبان دے وچوں میرے سونے ابو بکر نے میری یہ دعوت سنی ہے تے انہیں آکھیا سمینا واتانا، سن لیا تے من کے وکھا چھڑیا۔ میں محمد دے کولوں فرمایا کہ دلیل نہیں پوچھی انہیں، تسی تے تلواراں اٹھا لیاں سن نا میرا مقابلہ کرنے واسطے، تسی تے میرے بائی کاٹ کیتے سن عمر، مگر ابو بکر نے میرے نال ہو جا کام کوئی نہیں کیتا۔ صحابہ بیٹھے سن، صحابہ اکرام و پاکیزہ نفوس قدسیہ نے اللہ دے پیارے پیغمبر نے ایڈی میں حدیث بیان کرنے لگا ہے جی، راوی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نے، اور حضرت امام شافعی رحمت اللہ علیہ نے اپنی کتاب الام دے اندر اس نو بیان کیتا ہے۔ فرماؤندے نے کہ اللہ دے پیارے پیغمبر صحابہ اکرام دے سامنے خطاب کر کے فرماؤندے نے، میرے صحابہ، اللہ نے مینوں اللہ دی ساری مخلوق دے وچوں افضل ترین بنایا ہے۔ انا سید ولد آدم ولا فخرا، میں پوری اولاد آدم دا سردار ہاں، لیکن میں محمد اس بات تے فخر نہیں کردا۔ فرمایا جی میں اللہ دی ساری مخلوق انبیاء اور اولیاء دے وچوں افضل ترین بنایا گیا ہاں، اسی طرح فرمایا میری تمام امت دے وچوں اگر بہترین لوگ نے تے فرمایا میرے صحابہ اکرام نے، تو میرے تمام صحابہ اکرام اور پہلے انبیاء دیاں ساریاں امتاں وچوں اگر کوئی انبیاء تو بعد افضل ترین شخصیت ہے تو فرمایا وہ سونے ابو بکر صدیق دی ذات گرامی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ انبیاء تو بعد افضل ترین ہستی جیڑی ہے جناب ابو بکر صدیق دی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ کی سمجھے آجے ابو بکر دی ذات نو؟ ایک صحابی سی نا، تے صحابہ دی کیڑی گل ہے، وہ بھی انسان ہی سن۔ کمڑیا سدائیا صحابہ اکرام و نفوس قدسیہ نے
जिन्हां ने ईमान दी हालत अंदर मेरे मुस्तफा दा चेहरा वेखिया है, मेरे प्यारे पैगंबर दा मुखड़ा तकिया है ईमान दी हालत अंदर, आसमान तो आवाज आई रजी अल्लाह अनहुम व रजू अनहो, मेरा सोने महबूबा मैं इन्हां ते राजी हो गया क्यों इन्होंने जमीन ते बह के अरशां वाले रब नूं राजी कर लिया। और जिन्हें ईमान दी हालत एक बारी मेरे मुस्तफा दा चेहरा वेखे और फिर शक नहीं किया आपकी नबूवत और रसालत ते कि अल्लाह दी तौहीद दे अंदर, आसमान तो आवाज आउंदी है कि मैं इन्हां दे अगले पिछले सारे गुनाह माफ कर छड़े और इन्हां ते मैं फरमाया जहन्नम दे दरवाजे बंद कर छड़े ने ते जन्नत दे दरवाजे खोल छड़े ने। ए जे मेरे नबी दे सहाबा, अल्लाह दे प्यारे पैगंबर ने फरमाया मेरे सहाबा दे बारे जेड़ा लब कुशाई करदा है, सहाबा दे बारे 1,44,000 कमो पेश सहाबा इकराम रिजवानुल्लाह अजमाइन दे बारे जेड़ा लब कुशाई करदा है, उन्हां दी जात ते तनकीस करदा है, उन्हां दे अंदर ऐब तलाश करदा है, उन्हां दियां कमियां ते कुताहियां जड़ियां लोगों के सामने बयान करदा है। फरमाया मेरे सहाबा उन्हां लोगों दे नाल फरमाया तुहाडा कोई ताल्लुक नहीं, ओ ईमान वालिओ उन्हां लोगों दा मैं मुहम्मद दे नाल कोई ताल्लुक नहीं जे। फरमाया इहो जे बदबख्त लोग जे मर जान ते उन्हां दी नमाज़े जनाजा भी ना पढ़िया जे। अल्लाह दे प्यारे पैगंबर दे सामने एक जनाजा आया, सहाबा कहने लगे अल्लाह दे पैगंबर दी नमाज़े जनाजा पढ़ा दियो। फरमाया कौन बंदा है? सहाबा ने दसिया अल्लाह दे पैगंबर ये फलां शख्स है। फरमाया जी चारपाई मेरे अगे उठा लो, होए ते मेरे सोहने उस्मान नूं गालां कढदा हुंदा सी ते अबू बकर दे ओ जात जिहदे बारे अल्लाह दे प्यारे पैगंबर फरमांदे सन मेरे सहाबा ओ तुहाडे विचों जिसने मेरे नाल नेकी कीती है, मेरे नाल कोई एहसान कीता है, फरमाया मैं ओदियां नेकियां दा बदला ओदे एहसानां दा बदला चुका छड्डिया है। पर अबू बकर सदीक एक तेरी जात है जिहदे एहसानां दा बदला मैं मुहम्मद नहीं चुका सकिया, और तेरे एहसानां दा बदला मेरा रब ही अता करेगा। क़यामत वाले दिन मैदान माशर दे अंदर अबू बकर तेरियां नेकियां अम्मी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा कहंदे ने फरमांदियां ने अल्लाह दे पाक पैगंबर ने एक वाल आसमान वाल चेहरा कीता, आसमान ते सितारे जगमगा रहे सन, चमक रहे सन, दमक रहे सन, ते मैं अर्ज कीता अल्लाह दे प्यारे पैगंबर मेरे सिर दे ताज मैनू ये दसो जिन्ने आसमान दे सितारे ने क्या किसी दियां इन्नियां भी नेकियां हैं या कि नहीं? आपने फरमाया आसमान दे सितारियां दे मुताबिक मेरे उमर दियां नेकियां ने, मेरे उमर दियां नेकियां ने। अम्मी आयशा कहंदियां ने मैं ताज्जुब दे नाल हैरान हो के अर्ज कीता मेरे आका ये आसमान दे सितारियां दे मुताबिक उमर दियां नेकियां ने ते मेरे बाप दियां नेकियां। आपने फरमाया ऐ ऐशा तेरे बाप अबू बकर ने मक्का मुअज़्ज़मा छड़ के मदीना मुनव्वरा जांदियां जांदियां फरमाया गारे सौर दे अंदर जिहड़ी एक रात मेरे नाल गुजारी है, फरमाया उमर दियां सारियां नेकियां मिल के उमर दी उस नेकी दा मुकाबला नहीं कर सकदियां। फरमाया अबू बकर दी ओ पुरकठन रात जड़ी उन्हें फरमाया गुजारी है जिहदी गोद अंदर मैं मुहम्मद ने सिर रखिया होया सी। फरमाया ऊपर दुश्मन जड़े ने ओ टुरदे फिरदे सन, फरमाया सानू दोहां नू तलाश कर रहे सन कि अल्लाह दे प्यारे पैगंबर फरमाया गूढ़ी नींद सौ गए, सोने अबू बकर दे गोद विच अपना सिर रखे और सदके जावा अल्लाह दे पैगंबर जदों हिजरत करके मक्के तो मदीने गए ने ते गारे सौर दे अंदर ओ गार दे अंदर सर मेरे सोने मुहम्मद दा है ते गोद अबू बकर दी है।
رضی اللہ تعالیٰ عنہ جدو اللہ دے پیغمبر دنیا تو تشریف لے جا رہے نے آخری وقت آپ دی وفات ہوئی ہے امی عائشہ فرماندیاں نے او گھر میرا سی واری بھی میری ہے تے اللہ دے پیارے پیغمبر دا سر مبارک ہے تے گود میں عائشہ صدیقہ دی ہے رضی اللہ تعالی عنہ اے مقام مل گیا سونے ابو بکر نو تے ابو بکر دی بیٹی امی عائشہ نو رضی اللہ تعالی عنہ نو ایک گھرانہ بڑکدا بڑا ہی بھاگاں والا جے بڑیاں نصیباں والا جے بڑے مقدراں والا گھرانہ جے اللہ دے پیارے پیغمبر جہانہ دی رحمت امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میرے صحابہ او میرے ابو بکر دے نال ایمان رکھ میرے ابو بکر دے نال محبت رکھنا اتنا پیار رکھنا فرمایا ایمان دا حصہ جے حب ابی بکر و عمر ایمان و بغضہما کفر فرمایا ابو بکر دے عمر دے نال محبت کرنی پیار کرنا یہ ایمان ہے انہاں دوہاں دے نال بغض رکھنا یہ کفر جے اے رجال کشی انہاں لوگاں دی کتاب ہے جو نبی دے صحابہ دے نال خصوصاً سونے ابو بکر دے نال بغض رکھ دے نے فرمایا ابو بکر تو نصیبہ والا انسان ہے خوش قسمت ہے جس ویلے اسرائیل تیرے کول آئے گا تیری جان قبض کرنے واسطے موت تے ہونی ہے نا موت کو کسی نو راہ فرار نہیں ہے انبیاء آئے تے ٹر گئے اولیاء آئے تے ٹر گئے ابو بکر تیرے کول بھی اسرائیل آئے گا جان قبض کرنے واسطے پر تیرے کول آ کے نا تے بڑے پیار نال بڑی محبت نال تینوں کہے گا یا ایتھا النفس المطمئنہ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ یا ایتھا النفس المطمئنہ اے اطمینان والی روح اللہ اکبر اے مطمئن روح ارجعی الى ربک چلیے اپنے رب دے کول میں تینوں لین واسطے آیا ہے اج اللہ تیرا میزبان ہے تو رب دا مہمان ہوئے گا فدخلی فی عبادی اللہ دے نیک بندیاں اندر داخل ہو جا ودخلی جنتی اور جنت دا داخلہ حاصل کر لے فرمائے تینوں خوشخبری سنائے گا اسرائیل آ کے کہ سونے ابو بکر رضی اللہ تعالی عنہ نے فرمایا امی عائشہ فرماندیاں نے اللہ دے پیارے پیغمبر میرے کو تشریف فرما سن تے میرے باپ ابو بکر تشریف لے آئے آپ نے فرمایا کہ اے ابو بکر جو زندیق ہوئے گا گمراہ ہوئے گا وہ تیرے نال بغض رکھے گا تیرے نال عداوت رکھے گا تیری ذات صدیق ہے اور انتا عتیق من النار اور تو جہنم کو آزاد کیتا گیا ہے آپ دا لقب صدیق اور آپ دا لقب عتیق جیڑا ہے اے اللہ نے آسمانہ تو رکھی ہے بدریہ جبریل نے آ کے اللہ دے پیارے پیغمبر کو خبر دیتی کہ تواڈے پہلے خلیفہ ابو بکر صدیق دا لقب اللہ نے صدیق بھی رکھیا تے عتیق بھی رکھیا ہے رضی اللہ تعالیٰ عنہ اتنی خوش نصیب ذات ہے ابو بکر دی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا نام جڑا اصل سی نا وہ سی عبداللہ کنیت سی ابو بکر اور صدیق اور عتیق آپ دا لقب سی اسلام قبول کرن تو پہلے آپ دا نام سی عبد الکعبہ کعبے دا بندہ اللہ اکبر اللہ اکبر تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے آپ دا نام پھر عبداللہ رکھیا اللہ دا بندہ آپ دے والد محترم دا نام جڑا ہے نا وہ سی عثمان بن عامر
رضی اللہ تعالیٰ عنہ، اور والد دی کنیت سی ابو قحافہ، اور فتح مکہ جس ویلے ہویا ہے 9 ہجری دے اندر، اس ویلے آپ دے والد محترم ابو قحافہ یعنی عثمان بن عامر نے اسلام قبول کیتا ہے، اور جس ویلے سن 9 ہجری اندر آپ دے والد محترم نے اسلام قبول کرنا سی نا، تے بڑا شدید قسم دا بڑھاپا سی، اور اس قدر کمزور سن کے چل نہیں سن سکتے، کندھیاں تے سہارا دے کے نا پھڑ کے لیا گیا، تے داڑھی مبارک جیڑی سی آپ دے والد محترم یعنی ابو قحافہ دی عثمان بن عامر دی، او سفید سی مثل السغام۔ مکے دے اندر ایک پھلاں دی ویل ہوندی ہے، سغام او دا نام ہے، تے جویں دودھ سفید ہوندا ہے نا، اس طرح سفید پھل ہوندے نے، او دی سفید داڑھی سی آپ دی۔ تو نبی صلی اللہ علیہ وسلم اٹھ کے آپ کھڑے ہوئے، استقبال کیتا۔ سیاںا بندہ بزرگ بندہ ہوئے تے اللہ دے پیغمبر دا بڑا احترام کر دے، تے نبی علیہ الصلوۃ والسلام فرمان لگے کہ انہاں بزرگاں نو کیوں لے کے آئے ہو، مینوں دس دے، میں گھر جا کے کلمہ پڑھا دیندا۔ انہاں نو کانوں ٹور کے لے آئے ہو، مینوں لے چل دے، میں گھر جا کے کلمہ پڑھا دیندا۔ اینی ہرس اور طمع دنیا دی دولت اور مال دی نہیں سی اللہ دے پیغمبر دے دل دے اندر، ہرس اور طمع اس بات دی سی کہ یا اللہ اے مکے والے لوگ جڑے نے کلمہ پڑھ کے کتے مسلمان ہو جان نا، مینوں ٹر کے بھی جانا پوے نا انہاں دے کول تے میں جان واسطے تیار ہاں۔ فرمایا انہوں کانوں لیاندا جے، میں ٹر کے چلے جاندا۔ خیر اللہ دے پیارے پیغمبر نے کلمہ پڑھایا، اسلام قبول کرایا، تے داڑھی سفید ویکھ کے نا فرمایا غیروا بہذا شیئن، غیروا بہذا شیئن، ایڈا دا بڑھاپا ہے نا، داڑھی سفید ہو گئی ہے، انہوں کوئی شے لا کے نا رنگ لا کے کوئی ایدہ بڑھاپا تبدیل کر دیو۔ اے ابو قحافہ دے بارے کیا، آپ دے والد محترم دے بارے ایسے روایت اندر اگے لفظ ہوندے نے کہ فَاجْتَنِبُوا السَّوَادَ، سیاہی کولوں بچی آجے۔ اے الفاظ جڑے نے محدثین بیان کر دے نے کہ اللہ دے پیغمبر دے نہیں، ایسے واسطے اہل حدیث علماء نے بات کہی ہے ببانگ دوہل، اگر کوئی شخص سیاہ خضاب لانا چاہے اپنی داڑھی نو سفید نو تے لا سکتا ہے، مگر اللہ دی مخلوق نو وہ دھوکھا نہ دے وے، پلے کچھ ہووے نہ دے، ایویں گڑائیں گڑائیں کر دی پھرے ہے۔ میں سدھے لفظاں دے اندر دین بیان کرن لگیا، انسان نو ہچکچاہٹ نہیں محسوس کرنی چاہیے دی، اپنے حسن نو برقرار رکھن واسطے، جوانی برقرار رکھن واسطے انسان تاکہ کفر تے دشمن تے رو پوے۔ ابھی تو میں جوان ہوں، ابھی تو میں جوان ہوں، تو لا سکتا ہے۔ میں تو الحمدللہ آج تو 40-45 سال پہلے فتویٰ لکھ چھڑیا سی حرم دے اندر بہ کے، آج تک وہ جواب نہیں آیا کسی کو بھی، بلکہ میرے اساتذہ کرام نے جو شیخ الحدیث جامعہ سلفیہ دے انہوں نے آکھیا کہ نصر اللہ عزیز تو جو لکھ چھڑیا ٹھیک لکھ چھڑیا۔ آج سواڈے ایک بہت بڑے نامی گرامی محدث نے فتویٰ دیتا ہے حدیث علماء عالمہ وچوں کہ میرا کل کائنات نو چیلنج ہے کوئی ماں دا پوت غلط ثابت کرے سیاہ خضاب لانا جائز ہے۔ آڑی سرخ مہندی لاؤں دے اور تونے کے ایمان نہ دسو بھی بڑھاپے نو اے زیل کر دیئے، اج میں پائی یوسف نے لائی ہوئی ہے ماشاءاللہ، دوروں پتہ چل دا کہ بابا جی نے 80 سال دے۔
غیرو بہذا شیئن آکھے ہے اے سب نہ کرا کوئی شے لاؤ تے بڑھاپا جڑا انہوں زائل کر دیو پر گل پہلی میں دسی کہ دھوکھا مسلمان جڑا دیندا ہے وہ مسلمان نہیں بہرحال وقت بڑا قیمتی ہے اور خطبہ جمعہ دے اندر میں جو باتاں کیتیاں نے اے تھوڑی خیر خائی واسطے کیتیاں نے اللہ تعالیٰ سانو پیارے پیغمبر دی اطاعت اور تابعداری کرن دی توفیق عطا فرمائے صحابہ بیٹھے سن تے اللہ دے پیارے پیغمبر پوچھ دے نے سوال کر دے نے میرے صحابہ آج تواڈے وچوں کیڑا بندہ ہے جن نے فرمایا روزہ رکھیا ہوئے سارے صحابہ خاموش نے رمضان دا مہینہ نہیں سی رمضان تو علاوہ سی آپ نے فرمایا کیڑا بندہ ہے جن نے اج فرمایا روزہ رکھیا ہوئے سارے صحابہ خاموش جناب ابو بکر ہاتھ کھڑا کر کے کہنے لگے اللہ دے پیغمبر میں روزہ رکھے آئے فرمایا کیڑا بندہ جن نے روزہ بھی رکھیا ہوئے تے اج کسی غریب تے مسکین بندے نو کھانا بھی کھلایا ہوئے اگر بولے آئے تے سونا ابو بکر بولے آئے اللہ دے پیغمبر میں آج کسی غریب تے مسکین نو کھانا بھی کھلایا ہے آپ فرمان لگے میرے صحابہ کیڑا بندہ ہے تواڈے وچوں جنہیں آج کسی مسلمان دی بیمار پرسی کیتی ہوئے سارے صحابہ حیران پر صدقے جاواں ابو بکر تیرے ایمان تو فرمان لگے اللہ دے پیغمبر یہ بھی کم میں کیتا ہے آج میں بیمار پرسی بھی کیتی ہے غریب تے مسکین نو کھانا بھی کھلایا ہے آج میں ابو بکر نے روزہ بھی رکھیا ہویا ہے پھر اللہ دے پیغمبر پوچھ دے نے اے میرے صحابہ کیڑا بندہ ہے تواڈے وچوں جن نے فرمایا آج کسی مسلمان بھرا دی نماز جنازہ پڑھی ہوئے اللہ دے پیغمبر نماز جنازہ بھی ابو بکر نے پڑھی ہے فرمایا کیڑا بندہ ہے جن نے آج نماز اگر سستی تے کوتاہی نہ کیتی ہوئے نمازاں پانچویں با جماعت پڑھیاں ہون اللہ دے پیغمبر میں نمازاں بھی با جماعت پانچ پڑھیاں نے فرمایا ابو بکر قیامت دا دن ہوئے گا تو فرمایا صرف ابو بکر تیری ذات ہوئے گی جدے واسطے جنت دے 8 دروازیاں چوں آوازاں آوندیاں ہونگیاں اے ابو بکر تو میرے وچوں دی داخل ہو جا اے ابو بکر تو میرے وچوں دی داخل ہو جا ابو بکر تو ایڈیاں مقدراں والا ایڈیاں شاناں والا ایڈیاں نصیباں والا میرے سونے ابو بکر دیاں ریساں کون کرے میرے سونے ابو بکر دے مقابلے کون کرے اللہ دے پاک پیغمبر جناب محمد مصطفیٰ دے دین دی خاطر اللہ دی توحید دی خاطر جڑیاں ابو بکر نے ماراں کھا چھڑیاں نے جڑیاں قربانیاں سونے ابو بکر نے دے چھڑیاں نے حضرت عبداللہ بن عمر بیان کر دے نے ایک دن میں ویکھی آئے اللہ دے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے اندر نماز پڑھ رہے سن عقبہ بن ابی معیط مکے دا بڑا ڈاڈا کافر ہے بڑا بے ایمان مشرک انسان ہے در در تے جا کے متھے ٹیکن والا ہے کدی اوتھوں جا کے خیر منگدا ہے کدی اوتھے جا کے متھے ٹیکن ڈیا ہویا ہے ایک رب دے گھر بیت اللہ دا طواف کرنے دی بجائے رب دا گھر چھڈ کے غیراں دے کولوں جا کے خیراں پیا منگدا ہے اینے آ کے سونے ابو بکر رضی اللہ تعالی عنہ بھی بیت اللہ اندر موجود سن تے اللہ دے پیارے پیغمبر بیت اللہ اندر کھڑے ہو کے اللہ دی توحید دا ڈنکا بجا رہے نے تے کہندے نے یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا اے لوگو میں تواڈے ساریاں دے وال اللہ دا رسول بنا کے بھیجیا گیا وا اے بات کہیے ایو عقبہ بن ابی معیط جڑا ہے اٹھ کے تے اللہ دے پیغمبر دے گلے دے اندر صافہ پا دیندا ہے پٹکا پا دیندا ہے تے وٹ دین لگ پیندا ہے آقا دا چہرہ سرخ ہو جاندا ہے آپ پریشان ہو گئے اکھاں باہر آن لگیاں سونے ابو بکر دی نظر پہ گئی جلدی نال آ کے اونوں پراں تکا مار کے فرمان لگی او ظالما اور پراٹ اتقتلون رجلا ان یقول ربی اللہ کیا تو اس بندے نو اس واسطے مارن دیا ہویا ہے اس واسطے قتل کرنا چاہنا ہے کہ اے آندا ہے کہ میرا رب اللہ ہے
اتقتلون رجلا ان یقول ربی اللہ، اے لفظ سونے ابو بکر نے زبان چوں ادا کیتے، اللہ نے انہاں لفظاں نو قرآن بنا کے سونے محمد دے سینے تے نازل کر دیتا، اپنی کتاب قرآن کریم دا حصہ بنا دیتا۔ سونے ابو بکر نے یہ لفظ کہے سن میرے مصطفیٰ دی خاطر، عقبہ بن نبی معیط نو ظالمہ تو اس واسطے اللہ دے نبی دے گلے اندر پٹکا پایا ہویا ہے، صفا پا کے تے وٹ دین لیا ہویا کہ آندا ہے کہ میرا رب صرف اللہ ہے، میرا پیدا کرنے والا بھی تے میرا پالنے والا بھی، میرا حاجت روا مشکل کشا تے نفع نقصان دا مالک صرف اللہ، صرف اللہ۔ اونا مکے دیاں چودھریاں نے اللہ دے پیغمبر نو چھڑ دیتا تے سونے ابو بکر نو پکڑ لیا، انہاں ماریا مار مار کے لاٹھیاں، مار مار کے گرزاں، کچومبر کرتا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا ادم ہویاں کر کے سٹ دیتا، آپ دا سانس نہیں سی آ رہا، آپ قبیلہ بنو تمیم نے تعلق رکھ دے سن، پتہ چلیا رولا پہ گیا ابو بکر نو مار چھڑیا، ابو بکر نو مار چھڑیا، آپ دے گھر والے آئے، آ کے دیکھا کہ آپ بے ہوش پے ہوئے نے۔ مفسرین بیان کردے نے جویں زمیندار بندہ جڑا ہے نا اپنے ڈنگراں نو پٹھے پاؤن واسطے پٹھیاں دی پنڈ پاوندا ہے نا، ایویں مگرا پا کے تے موراں تے چک کے کھڑیا ابو بکر نو گھر، کپڑے اندر لپیٹ کے جا کے کافی دیر تو بعد علاج معالجہ کیتا، ہوش کرائی تے والدہ صاحبہ جڑیاں سن آپ دیاں وہ دودھ دا پیالہ پیش کرن لگیاں کہ لے پتر دودھ تے کٹ بھر، تینوں ہوش آوے ذرا صحت ہووے، اکھاں کھلیاں تے کہن لگے اما جہان تینوں میری فکر پئی ہوئی ہے، مینوں اے دس میرے سونے محمد دا کی حال ہے، اور جے دی خاطر مینوں اے نہیں مار پئی ہے، مارن تے انہوں ڈے ہوئے سن تے اے دسو انہوں دا کی حال ہے۔ ابو بکر نو یہ مقام ایویں نہیں مل گیا، ابو بکر نو یہ شان تے عظمت ایویں نہیں مل گئی، ان جیڑا اٹھدا بھونکدا ابو بکر دے ایمان تے شک کردا، حضرت بلال دے محاسن بیان کر دیو کوئی شک نہیں ہے، چل دے زمین تے سن پیراں دا کھڑا کر شے محلہ تے جا رہا سی، اور میرے مصطفیٰ دا پیارا موزن ہے، جنتی خوشخبری سنائی اللہ دے پیارے پیغمبر نے جناب بلال نو، تے بلال کہن لگے اللہ دے پیغمبر اگر تے اس جنت دے وچ تسی جاؤ گے تے میں جاواں گا، تے جے تسی اوتھے نہیں جانا تے میں اس جنت نو کی کرنا ہے، میں تہاڈی جدائی برداشت نہیں کر سکدا۔ ایو حضرت بلال رضی اللہ تعالی عنہ جنہاں نے اللہ دے پیغمبر دی وفات تو بعد مدینہ چھڈیا تے شام دے جنگلاں اندر ٹر گئے سن، پوچھیا بلال کیوں چلے ہیں شام دے جنگلاں دے اندر، اے بسترا بن لیا کتھے چلے ہیں، او تینوں نبی دا گوانڈ پسند نہیں آیا، نبی دا مدینہ چنگا نہیں لگدا چھڑ کے چلے ہیں، کہن لگے میں اس واسطے چلیا مینوں ہن سونا نظر نہیں آوندا، نبی دے روضے دے لاگے مدینہ منورہ دے اندر، اور بلال نو تے اوتھے نظر نہ آوے، تینوں حرام دیاں کھیراں کھان والیاں ملوانیاں تینوں ایتھے آقا نظر آن ڈے ہوئے نے۔ فَاعْتَبِرُوا يَا أُولِي الْأَبْصَارِ، عقل منداں واسطے اشارہ ہی کافی ہے، اور جنہوں آج نہ حلال دی تمیز ہے نہ حرام دی تمیز ہے، وہ اندہ آقا تشریف لائے ہوئے ہیں۔ کرسی پا کے ہوتے اشار چاڑیا ہوندہ ہے جی آقا واسطے رکھی ہے، ہنے ہی آ رہے نے، بندہ پوچھا گئے کتھے نے، جے گئے نے تو پھر ایتھے نہیں، جے ایتھے نے پھر گئے نہیں۔ وہ جے ہر تھا موجود ہوندے میرے آقا تو پھر معراج کراؤن دی لوڑ، پھر جبریل نو براق آ کے لے کے آن دی لوڑ نہیں سی، جدوں بیت اللہ اندر سن ادوں بیت المقدس اندر
نہیں سن، جدوں بیت المقدس اندر سن ادوں پہلے آسمان تے نہیں سن۔ بے شک اللہ اکبر ہوا معکم اینما کنتم، تم جہاں کہیں بھی ہو اللہ فرماتے ہیں میں وہاں موجود ہوتا ہوں۔ سبحان اللہ علم کے لحاظ سے، ذات کے لحاظ سے نہیں، ذات کے لحاظ سے الرحمن علی العرش استویٰ، سبحان اللہ اللہ کا عرش آسمانوں پر ہے، اللہ اس پر مستوی ہے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے جی عقیدہ رب دا قرآن جو پیش کردہ ہے، بے شک سبحان اللہ نبی دا فرمان پیش کردہ ہے، ماشاء اللہ اور بلال دے ایمان تے شک نہیں کردہ، ایمان بلال دا مضبوط مننا ہے تو میں بھی مننا ہے، جڑا ایمان بلال دے شک کردہ ہے وہ بندہ مسلمان نہیں ہے۔ پر جن نے بلال نو امیہ بن خلف کو خرید کے امیہ کو آزاد کیتا سی 2 کلو سونا دے کے، او سونے ابو بکر دے ایمان تے کیوں شک کرنا ہے؟ ابو بکر نو صاحب ایمان کیوں نہیں مندا؟ ابو بکر دے ایمان تے شک کرنا ہے تے بلال نو تو آنا مسلمان، اللہ اکبر بلال بھی مسلمان ہے، ابو بکر پہلا جیٹھا مسلمان ہے۔ سبحان اللہ بے شک رضی اللہ تعالی ماشاء اللہ جی اور جا ویخ جوڑیاں رب نے جوڑیاں ہوئیاں نے، اللہ دے پیغمبر گھروں نکلے سن، اے سجے ہاتھ اندر ابو بکر صدیق سن رضی اللہ تعالیٰ عنہ تے کھبے ہاتھ اندر عمر نو پکڑیا ہویا ہے۔ آپ نے فرمایا ہا قضا یوباسو، فرمایا جویں ٹرے جان دے نا کٹھے ہی، فرمایا اسی قبر چ بھی کٹھے ہی ہوواں گے، سبحان اللہ اللہ اکبر فرمایا قبر چ بھی کٹھے ہی ہوواں گے۔ فرمایا میرے صحابہ سن لو، جس ویلے اسرائیل سور پھونکے گا اور معاشر دا میدان برپا ہوئے گا، قبراں کھلن گیاں تے سب تو پہلے فرمایا ابراہیم پیغمبر دی قبر کھلے گی، پھر میں محمد دی قبر کھلے گی، اور پھر اس تو بعد ابو بکر دی قبر کھلے گی۔ اور مولانا احمد رضا خان بریلوی لکھ دے نے اپنی کتاب دے اندر کہ اللہ دے پیغمبر نے فرمایا ہے کہ میں محمد اور ابو بکر صدیق دونوں ایک ہی مٹی سے پیدا کیے گئے۔ ان کو شک رہ گیا ہے کہ میں محمد اور ابو بکر صدیق ایک مٹی جو پیدا کیتے گئے ہیں، جڑا مٹی جو پیدا ہوئے وہ نور ہوندا ہے۔ اور نوجوانوں گل سمجھ آئی کہ نہیں میری؟ موٹیاں موٹیاں گلاں نے، فرشتے مٹی وچوں پیدا ہوئے، او دے اگ دی پیداوار نے، جنات بھی اگ دی پیداوار نے، انسان مٹی وچوں پیدا کیتا گیا ہے۔ اے مولانا احمد رضا خان بریلوی نے لکھیا کتاب میرے کو موجود ہے کہ میں اور ابو بکر ایک مٹی وچوں پیدا کیتے گئے اور ساڈا مدفن بھی ایک تھاں ہوئے گا۔ سجے پاسے سونے ابو بکر لیٹے ہوئے نے، کھبے پاسے جناب عمر لیٹے ہوئے نے، اور لاگے ایک قبر دی جگہ خالی ہے۔ فرمایا قرب قیامت جناب عیسیٰ آسمان تو زمین تے اتارے جان گے، آ کے نکاح کرن گے، اولاد ہوئے گی، 40 سال حکومت کرن گے، اور نبی بن کے نہیں آن گے، میں محمد امتی بن کے آن گے۔ تے فرمایا پھر وہ فوت ہون گے تے امام مہدی جڑے نے نا، امام مہدی وہ امامت کران گے، اور عیسیٰ پیغمبر بن کے نہیں آن گے، میرے امتی بن کے آن گے، امام مہدی پیچھے نمازاں پڑھن گے۔ فرمایا میں پیغمبر محمد دین تے زندگی گزارن گے، اور فرمایا اے جڑی میری روزے دے اندر جڑی قبر دی جگہ خالی ہے نا، ایتھے عیسیٰ بن مریم دفن ہون گے۔ یہ اللہ دے پیغمبر دا فرمان ہے۔ یہ سونے ابو بکر تے عمر دیاں جوڑیاں رب نے جوڑ چھڑیاں نے، آپ دے ایمان دیاں گواہیاں سونے محمد نے دے چھڑیاں سن، جدے ایمان تے آج دا نام نہاد مسلمان شک کردہ ہے۔ اے ساڈا صدر پاکستان جڑا علوی صاحب، مینوں ایدی سمجھ نہیں آئی، گنگڑو جائے دی، حالاں اس بندے نے علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ
انہاں دی سیرت تے بہترین کتاب لکھی ہے اس بندے نے، لینے کی اقتدار دی خاطر، کرسی دی خاطر اس ظالم نے نموسے صحابہ بیل جڑا اتے سین نہیں کیتے۔ ظالمان نبی دے صحابہ نو سونے نبی نو کی منہ کھائیں گا؟ یہ کرسیاں دے اتھے رہ جانیاں نے، یہ اتھے رہ جانیاں نے، اللہ تے اللہ دے رسول نو کیڑا منہ بکھائیں گا؟ اینا حکمرانہ کو پوچھ ہونی ہے تسی اسلام دی خاطر کی کیتا سی؟ تسی اسلام دی خاطر کچھ نہیں کر سکتے تے اسلام دا نام لے کے ساڑھے کو ووٹ کیوں مانگ دے ہو؟ ساڑھے کو اسلام دا نام لے کے کیوں ووٹ مانگ دے ہو؟ تو کھالا ہی دا واڑا اسلام دا قانون نافذ کرنا۔ ایک بندہ اپنے چہرے تے اسلام نافذ نہیں کر سکتا، 5 وقت دی نماز با جماعت نہیں پڑھ سکتا، اور بیگم دے کولوں دوبارہ سالن منگی ہو تو ان کا سالن نہیں دین دی، تو چوڑوا یا تو اتھے جا کے کی کرنا ہے؟ اللہ تو انہوں ہدایت دے وے، اللہ تعالی ساڑیاں عدالتانوں کتاب و سنت دے مطابق انصاف دے نال فیصلے کرنے دی توفیق عطا فرمائے۔ ساڑے ملک دا نظام درم برم ہو چکے ہے، ہر شخص جڑا رو رہے ہے، انصاف دی بھیک مانگ رہے ہے، اگر انصاف کتے نظر نہیں آ رہا۔ اللہ ساڑے حکمرانہ نو ساڑے سیاستدانہ نو مسلمان بنائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔